صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ دسغل کی خزینے دی دسغل کی خزینے دی اے دنیا پہ خاندیے خیرات مدینے دی غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ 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 قسم رب دی مینو سب تو پیارا یا رسول اللہ قسم رب دی مینو سب تو پیارا یا رسول اللہ بڑی حسرت ویکھن دی بڑا چاہے زیارت دا بڑی حسرت ہے ویکھن دی بڑا چاہے زیارت دا کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ اور تڑپ دینے جو میں کھڑ لئے ناتے بھی کرم ہوئے تڑپ دینے جو ویکھن لئے ناتے بھی کرم ہوئے میں عاجز نو وسد سونا دوبارہ یا رسول اللہ میں عاجز نو وسد سونا دوبارہ یا رسول اللہ اور میری کشتی گناہاں دے سمندر وچ نہ ڈوب جاوے میری کشتی گناہاں دے سمندر وچ نہ ڈوب جاوے ملے حسنین دا صدقہ ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ میری کشتی گناہاں دے سمندر وچ نہ ڈوب جاوے میری کشتی گناہاں دے سمندر وچ نہ ڈوب جاوے ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ اور فکر مکیا شرداوی جدوں دائے میں سنیا ہے فکر مکیا شرداوی جدوں دا میں
سنیا ہے تساں چکیا گناہگاراں دا بارا یا رسول اللہ تساں چکیا گناہگاراں دا بارا یا رسول اللہ تساں چکیا گناہگاراں دا بارا یا رسول اللہ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جن جن کو یہ میری نعت شریف پسند آئے وہ میرے چینل کو سبسکرائب کرے اور بیل کو دبا دے۔ جزاک اللہ، ماشاءاللہ۔ اللہ پاک سب کو خوش رکھے، آباد رکھے۔